بہت ہی آسان تازہ اور خوبصورت آواز اور میں بقاعدہ خطاب واسطے اجازت دینا ساڑھے عارض معزز مہمان فضیلت الشیخ واعظ مشرحان فاضل نوجوان محبوب عوام حضرت مولانا الیاس مدنی صاحب صاحبال انہوں نے خطاب تو میرے سارے بھائی اور جب میری اللہ کی داری دا سے دو سارے سارے سجا بڑا بڑا سارے نعرہ تکبیر سارے نہیں بولے یار محمد نے بولو نعرہ تکبیر حقانیت مسلک حق علی حدیث شان اہل بیت حضرت مولانا طارق الیاس مدنی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں جس نو نبی نے لب اپنا چسایا ہے موڑیاں تے جا کے نانے لاڑ لڑایا ہے جس نو نبی نے لب اپنا چسایا ہے موڑیاں تے جا کے نانے لاڑ لڑایا ہے لاڑ لڑایا ہے
ریت گرم تے گزارا اج ریت گرم تے گزارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا دھوکے وچ پا لیا دغا کیتا بد کرداراں دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں چل دیاں تیرا گیٹ پڑیاں نمازاں گھن خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں ہیں چل دیاں تیرا گیٹ پڑیاں نمازاں گھن خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں گھن مارے تیر نالے تلواراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں زینب خاتون رہی کر دی عبادتاں تسبیح نمازاں دیاں لٹیاں حلاوتاں زینب خاتون رہی کر دی عبادتاں تسبیح نمازاں دیاں لٹیاں حلاوتاں لٹیاں حلاوتاں کھولے وال نہ پردے داراں کھولے وال نہ پردے داراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ظلمہ دی حد کیتی ابن زیاد نے صبراں دی حد کیتی آقا دی اولاد نے ظلمہ دی حد کیتی ابن زیاد نے صبراں دی حد کیتی سونے دی اولاد نے آقا دی اولاد نے کیتا ماتم نہ حالت ہاراں کیتا ماتم نہ حالت ہاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت مسجد امام و خطیب جتنے احباب نے آج دے اس درس قرآن و حدیث واسطے اہتمام و انتظام کیتا ہے اللہ تعالیٰ تمام دی محنت کاوش اپنی بارگاہ عالیہ قبول فرما لے محترم حاجی محمد نذیر صاحب بڑی مسجد نال محبت کر دینے اللہ تعالیٰ صحت والی زندگی عطا فرمائے انہوں دے فوت شدگان دی اللہ مغفرت فرمائے برادرم محترم بھائی حمزہ جاوید صاحب دسوہ تو تشریف لے آئے نے جنہوں دے حکم تے آج دی حاضری ہوئی میرے تو پہلے تسی سماعت فرما رہے سو شاعر توحید و سنت مبلغ اسلام محترم بھائی امیر حمزہ شہین صاحب بڑے احسن انداز میں توڑے سامنے کلام پیش کر رہے سن اللہ تمام دیاں موتاں قبول فرما لے حضرات زی وقار
محرم دا مہینہ ان 4 عظمت اور فضیلت والے مہینیاں میں جو ایک مہینہ ہے جنہاں دی قرآن پاک اللہ نے حرمت بیان کی۔ محرم دی 1 تاریخ میں امیر المومنین سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی سعادت والی شہادت ہوئی ہے، اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول فرمائے۔ اور اس سے ہی مہینے دی 10 تاریخ میں سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ میدان کربلا اندر بڑی بے دردی نال شہید کر دیتے گئے۔ کثیر تعداد اندر انہاں دے ساتھیاں نوں شہید کر دیتا گیا۔ زیادہ تر تاریخ دیاں کتاباں اندر 72 افراد کا ذکر۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ساڈے معاشرے اندر 3 گروہ، ایک گروہ رافضیاں دا جڑا حضرت حسین رضی اللہ تعالیٰ دی محبت دا دم بردا ہے، مگر اس محبت دی آڑ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مندہ بولتا ہے، صحابہ دے ایمان تے شک کرتا ہے۔ حالانکہ انہاں لوگاں نوں اپنے عقائد و نظریات تے غور کرنا چاہیے ہے، انہاں لوگاں دے ایمان تے شک کر دے اور جنہاں نوں اللہ نے معیار ایمان قرار دیتا ہے۔ دوسرا گروہ ناسبیاں دا، او رافضیاں دے مقابلے سے نکل دے نے، پھر اس قدر اگے نکل دے نے کہ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ معاذ اللہ باغی کہن لگ جائے۔ انہاں دی زبان دے نشتر نبی پاک دے نواسے وال جاندے نے اور کہندے نے بھی لو جی حضرت حسین رضی اللہ تعالی نے بغاوت کی تھی، حضرت حسین کوفے سرداری واسطے گئے سن، کرسی واسطے گئے سن۔ اے ناسبی نے کہ دونوں ہی گمراہ پارٹیاں، دونوں تیسرا گروہ اہل حق اور اہل ایمان دا، جو حضور دے نواسیاں نال بھی محبت کر دے اور نبی پاک دے صحابہ نال بھی محبت کر دے۔ اور اللہ دی توفیق و رحمت نال میں اس مجمع اندر بیٹھ کے بڑے کھلے دل نال اعلان کرنا چاہنا، ساڈا رافضیاں نال بھی کوئی تعلق نہیں تے ساڈا ناسبیاں نال بھی کوئی تعلق۔ اسی اللہ دی رحمت نال صحابہ نال بھی محبت کرنے اور اہل بیت نال بھی محبت کرنے۔ ساڈا ایمان ہے کہ صحابہ اور اہل بیت کی محبت دے بغیر ایمان نہ مکمل ہے۔ میں تے اکثر کیا کرنا کہ صحابہ ساڈی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تو ہی پیار ہے، اسی تے بھئی دونوں نال پیار کرتے اور ہونا بھی چاہیے۔ آج دی اس مجلس اندر میں سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے چند فضائل، آپ دی شہادت برحق ہے۔ بعض ناسیاں نے یہ بھی کوشش کی ہے لوگوں دے ذہن وچ پائیے کہ حضرت حسین رضی اللہ عنہ شہید نہیں نے، وہ صرف معاذ اللہ سیاست دے چکر اندر مار دیتے گئے۔ آپ دی شہادت برحق ہے اور جنہ لوگاں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال یہ ظلم کیتا ہے، انہاں لوگاں دا انجام کی ہوئے۔ پھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا میدان کربلا دے اندر کردار کی سی، تے جڑے حضرت حسین دی محبت دے دعوے کرتے ہیں انہاں دا کردار کی، انہاں دے عقائد و نظریات کی نے تے حضرت حسین دے عقائد و نظریات کی۔ پھر آخر تے اہل حدیث دا
قاتلین حسین دے متعلق کی موقف ہے؟ آؤ ذرا اے چند معروضات توڑے سامنے عرض کرانگا، تسی انتہائی توجہ نال محبت و پیار میں سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مولا کریم فرماندے نے اے میرے پیغمبر دے گھر والیو، اے اہل بیت، میں رب دا ارادہ ہے تانوں پاک کر دین دا۔ اللہ تعالی نے میرے پیغمبر دے گھرانے نوں پاک کر دیتا ہے، طہارت نال نوازے آئے۔ حضرات محترم غور کرے اجے یہ جڑا جملہ اہل بیت دو لفظ نے، ایک لفظ اہل، دوسرا لفظ بیت۔ اہل دمانی والے، بیت دمانی گھر، اہل بیت یعنی گھر والے۔ اللہ اکبر۔ اس آیت کریمہ دے اندر اہل بیت تو مراد نبی پاک دے گھر والے نے، تے عظمت والے نے، شان والے نے، مقام و مرتبے والے نے۔ انہاں دی عزت کرنی ہے، انہاں دا احترام کرنا ہے، انہاں دی قدر کرنی ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا ذکر ہو رہا ہے۔ اللہ فرما دے نے اسی اس گھرانے نوں پاک کر دیتا ہے۔ ہن توجہ کرے اج فیصلہ بادیو، او بندہ جڑا اپنی زبان کھولدا ہے تے حضرت حسین رضی اللہ عنہ باغی کہن لگ جاندا ہے، اور اپنی زبان تو بولدا تے کہندا ہے بعد اللہ حضرت حسین کربلا دے اندر سرداری واسطے گئے سن، کرسی واسطے گئے سن، حکومت واسطے گئے سن۔ ایسے بندے نو اپنی زبان نو لگام دینی چاہیے، تانوں پتہ ہی نہیں حسین کون ہے۔ اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حسین اس خاندان دا چشم و چراغ ہے جس خاندان نو اللہ نے پاک کر دیتا ہے، جس گھرانے نو اللہ نے پاک کر دیتا ہے۔ فیصلہ بادیو امامداری نال دسیا جے جس گھرانے نو اللہ نے پاک کر دیتا ہوئے، اس گھرانے دے پھول دے دل اندر دنیا دا لالچ کیویں آ جائے گا؟ جنہوں اللہ نے پاک کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اس نوجوان دے دل وچ کدی دنیا دا لالچ نہیں آ سکدا۔ اگلے جملے تے غور کرے جے، بڑا پیارا جملہ تہاڈے سینے ٹھار چھڈے گا۔ میں تے کیا کرنا لوگو ایمانداری نال دسو، اس جوان نو دنیا دی چودھر دی لوڑ ہی کیڑی ہے جنہوں اللہ جنت دا چودھری بنایا ہے، جنہوں اللہ جنت دا نواب بنایا ہے، انہوں دنیا دی سرداری دی کڑی لوڑے۔ اے دنیا دے جڑے وزیر مشیر نے، انہاں دی کی اہمیت ہے؟ ایتھے تواڈے بازار اندر فروٹ دی ریڑھی لان والا بندہ جدوں اٹھے او شباز شریف نوں گالیاں دین لگ پیندا ہے۔ ایتھے تواڈے بازار دے اندر حضرات محترم سائیکل نوں پنچر لان والا بندہ عمران خان نوں گالیاں دین لگ پیندا ہے۔ انہاں دی کی اہمیت ہے؟ حضرات محترم نبی پاک علیہ السلام دے نواسے نو اللہ نے عظمت دیتی ہے۔ آقا علیہ السلام فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ فرمایا لوگو اے میرے دو شہزادے میرے نوافے، اللہ نے انہوں جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے کہ جنہوں جنت دی سرداری لب جائے انہیں دنیا دیاں سرداریاں نو کی کرنا ہے، انہیں دنیا دیاں چودھراں نو کی کرنا ہے۔ لہذا حضرت حسین سے
الزام نہ لایا کر جناب حسین رضی اللہ عنہ دے متعلق ہندی زبان درازی نہ کریا کر تینوں پتہ نہیں حسین کون ہے اللہ اکبر رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے حسین کو دے نبی چپلیا حسین راہے نبی تے چلیا حسین کو دے نبی چپلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبرا داغا بغاری حسین سونا قرآن دا قاری حسین رب دے قرآن دا قاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے اللہ اکبر میں قربان جاواں سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ عنہ دی شان تے عظمت سیدنا حضرت جابر رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن میرے کریم آقا نے ارشاد فرمایا آقا فرما دینے صحابہ جنہیں دنیا تے چلتا پھرتا کوئی جوان میں کھڑائیں وہ میرے نواز حسین نو ویکھ لوے حسین دنیا تے ترتا پھرتا جنتی نوابے حسین دنیا تے چلتا پھرتا جنتی نوجوانے اللہ اکبر جنہوں چلتے پھرتے نو نبی پاک جنت کی بشارت دیون جنہوں چلتے پھرتے نو نبی پاک جنت دا سردار آکھڑ او دی عظمت دے کیا کہنے نے او دی عظمت نو سلام کیوں نہ پیش کرا اللہ اکبر لہذا ادب کریا کر پیار کریا کر حضرت حسین رضی اللہ عنہ دے نال نبی پاک علیہ السلام فرماتے نے لوگوں جنہیں حسنین نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں حسنین نال عداوت رکھی حسنین نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا لہذا بھی انہیں نال پیار کرنا ہے انہیں نال عداوت نہیں رکھنیاں انہیں نال بغض نہیں رکھنا کتے نبی پاک فرماتے نے اللہ میں نو انہا شہزادے نال بڑا پیار ہے تمہیں انہیں نال پیار فرما سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن میں ویکھیا نبی پاک علیہ السلام نے جناب حسین اپنے کندھیاں تے چکیا ہویا ہے کہ اللہ اکبر حضرت حسین نبی پاک دیاں زلفاں نال کھیلدے پینے تے آقا فرماتے نے اللہ مینوں حسین نال بڑا پیار ہے میرے حسین نال تو ہی پیار فرما حسین محبوب مصطفیٰ بھی ہے محبوب خدا بھی ہے حسین محبوب مصطفیٰ بھی ہے محبوب خدا بھی ہے رضی اللہ تعالیٰ سیدنا حضرت حسین رضی اللہ تندی گل کر رہے ہیں حدیث پاک اندر آمدہ ہے سیدنا حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن اسی نبی پاک دے نال جا رہے ہیں مدینہ طیبہ دے اندر کسی جناب اللہ اکبر اللہ دے بندے نے نبی پاک دی دعوت بنائی ہے کہ اسی نبی پاک دے نال در جام دے پیاں حضرت یعلا بن مرہ فرماتے نے اچانک نبی پاک نے بازار اندر ویکھیا نا کہ حضرت حسین رضی اللہ عنہ بچیاں نال کھیلدے پینے اللہ اکبر بچیاں دے نال میرے حسین دی تربیت تے غور کر نظر آ ایتھے تے جنوں مقام و مرتبہ لب جائے او کسے غریب دے بچے دے نال کھیلن نوں تیار ہی نہیں ہے جنہاں دی کوٹھی چنگی جنہاں دی گڈی چنگی جنہاں نوں کوئی شان لبی ہوئی ہے او جناب محلے وچ کسے غریب نال ٹرن واسطے تیار
نہیں. حضرت حسین رضی اللہ عنہ دی تربیت تو میں صدقے جاواں بچپن دے اندری ایسا پتا جے گرامی ہے کہ آپ نہ جناب مدینے دے غریب بچیاں نال کھیلدے پھردے نے بازار دے اندر محبت کر رہے نے کہ نبی پاک علیہ السلام دی نظر پہ گئی سرکار دو عالم دی نظر پہ گئی. اللہ دے نبی انج کر کے اپنے نواسے ول اگے ودے نے کہ حضرت حسین نے بھی ویکھ لیا جویں بچہ اپنے باپ دادا نال کھیلن لگ جاندا ہے. حضرت حسین نبی پاک نو ویکھ کے دوڑن لگ گئے نے. کدی حضرت حسین سجے دوڑ دے کدی کھبے دوڑ دے تے نبی پاک بھی پیچھے پیچھے دوڑ دے پہنے. فیصلہ پا دیا محبت دا عالم ہے پیار دا عالم ہے. میرے پیغمبر نے صحابہ نو نہیں آکھیا کہ میرے حسین نو ذرا پکڑ کے میرے کو لے کے آؤ بلکہ نبی پاک کھیلن لگ گئے اپنے نواسے دے نال. پیار بڑا میرے پیغمبر نو اپنے انہاں شہزادیاں دے نال. اللہ اکبر آقا علیہ السلام پیچھے پیچھے دوڑ رہے نے. کدی حضرت حسین سجے دوڑ دے تے نبی پاک بھی سجے دوڑ دے. حضرت حسین کھبے دوڑ دے تے نبی پاک بھی پیچھے پیچھے دوڑ دے. پھر نبی پاک علیہ السلام نے پکڑے حضرت حسین رضی اللہ عنہ. کہ اللہ دے نبی نے ایک سر تے ہاتھ رکھے آئے ایک ٹھوڑی والی جگہ تے ہاتھ رکھے آئے کہ میرے پیغمبر نے جناب حسین دے ہونٹاں تے بوسہ دیتا ہے. نبی پاک نے جناب حسین دے چہرے تے بوسہ دیتا ہے. کہ آقا علیہ السلام فرماتے ہیں لوگو حسین منی و انا من الحسین. فرمایا لوگو حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہوں. یعنی حسین میرا ہے میں حسین دا. حسین میرے نواسیاں بچوں ایک میرا نواسا ہے. کہ ناڑی آقا فرماتے ہیں اللہ جیڑا میرے حسین نال پیار کرے اللہ تو دے نال بھی پیار فرما. اللہ جیڑا میرے حسین نال محبت کرے والا تو دے نال محبت فرما. اوے سونےو اللہ دے محبوب بننا چاہندے جے حسین نال پیار کریا کرو. نبی پاک فرماتے ہیں اللہ جیڑا حسین نال پیار کرے تو دے نال پیار فرما. انج دا پیار نبی پاک دا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال. اللہ دے نبی حضرت حسین نو پکڑیا کر دے تے میرے پیغمبر حضرت حسین نو بوسے دیا کر دے حضرت حسن نو بوسے دیا کر دے. اللہ اکبر. سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ فرماتے نے میں نبی پاک نو ویکھیا ہے اللہ اکبر میرے پیغمبر جناب حسن نو جناب حسین نو پکڑ دے تے جناب حسنین کریمین دے ہوٹاں تے بوسہ دیا کردے سن لباں نو چوسیا کردے سن. اللہ اکبر. ایڈے پیارے نبی پاک نو شہزادے توجہ کریا جے غور کریا جے. ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا. ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا. نانے نال پیار بڑا گہرا حسنین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسنین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. اماں جی دی فاطمہ تے بابا سونا علی. اماں جی دی فاطمہ تے بابا سونا علی. ہاشمی خاندان شان کیسی ملی. ہاشمی خاندان شان کیسی ملی. اچھا خاندان اچھا ڈیرائے حسین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. نبی پاک دی محبت دا اظہار کیے. لوگوں میرا دل میرا پیار میرا چین. لوگوں میرا دل میرا پیار میرا چین. حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ. بچپن کتنا سنہرا حسین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. نانے نال پیار بڑا گہرا حسین دا. ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا. اللہ اکبر. میں صدقے قربان جاواں نبی پاک علیہ السلام دے نواسیاں دی بڑی عظمت شان ہے. اگر میں عظمت شان بیان کراں گا وقت کافی لگ جائے گا. میں کچھ گلاں سمجھانا چاہ رہا
وا حضرات محترم حضرت حسین رضی اللہ تعالی فضائل دا انکار کیتا جاندا ہے میں فضائل بیان کر دیتے نے کچھ ظالم جدے نے جو حضرت حسین رضی اللہ تعالی شہادت نو برحق نہیں جان دے اللہ اکبر اعتراض کر دے نے لو جیو تے دنیا دی کرسی واسطے لڑتے لڑتے دنیا تو چلے گئے نے شہادت دی موت نہیں ہے انہاں ظالماں نو زبان لگام دینی چاہیے انہوں پتہ نہیں نبی پاک علیہ السلام نے خود شہادت دی پشین گوئی دیتی ہے حدیث پاک اندر آندہ ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں ایک دن نبی پاک علیہ السلام سے کھل گیا کہ میں کی بیکھنا ماں نبی پاک علیہ السلام روندے پہنے زاروں کی تاراب دے آنسو جاری نے میں کیا فدا کعبی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے ہو میرے ماں باپ کڑے تو قربان ہومن اللہ دے نبی کیوں روندے پہنجے کی مسئلہ بنے آئے کہ حضور فرمان دینے علی بیٹھ جا میں تینوں گل سنانا ماں انہیں میرے کول جناب جبرائیل علیہ السلام آئے نے تے جناب جبرائیل میں کہن لگے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم اے جڑا تہاڈا نواسا حسین تانوں بڑا ہی پیارا ہے بڑیاں جدے نال تانوں محبتاں نے ان قریب تہاڈی امت دا کچھ حصہ انہاں نوں نہر فرات دے کنارے بڑی بے دردی نال شہید کر چھڈے گا تے حضرت جبرائیل کہندے نے سنیو اگر تسی کہو نا اس جگہ دی مٹی میں تانوں لیا کے بخاواں حضرت جبرائیل نے ہاتھ بڑھایا اور اس میدان دی مٹی بھی نبی پاک نو بخا دیتی ہے آقا فرماتے نے علی میں اپنے نواسی حسین دی شہادت دی گل سن کے روندا پیا ہاں اللہ اکبر ویر جی اس حدیث مبارکہ دے اندر سانوں دو مسئلے سمجھ پیاندے نے موٹے موٹے نمبر ایک تے مسئلہ کہ نبی پاک علیہ السلام نے حضرت حسین دی شہادت دی پشین گوئی کئی سال پہلے دے چھڑی سی لہذا حضرت حسین برحق شہید نے جدو میرے کملی والے نے کہہ دیتا ہے کہ اللہ نے جناب جبرائیل نو کلایا ہے کہ جبرائیل پیغام دے کے گئے نے اللہ دے نبی تواڈے اس نواسے نو شہید کر دیتا جائے گا اللہ اکبر جدو اللہ نے اس بات دا پیغام گلایا ہے جدو نبی پاک نے جناب علی نو یہ بات سنائی ہے جناب علی نے امت تک پہنچائی ہے پھر کیویں اعتراض کیتا جا سکتا ہے کہ حضرت حسین برحق شہید نہیں ہے میرے نبی نے پشین گوئی دے دیتی ہے تے دوسرا مسئلہ دین اندر لے لو اللہ اکبر اس حدیث کو یہ بھی معلوم پہ ہوندا ہے حضرت حسین رضی اللہ تعالی ذکر سن کے حضرت حسین دی مظلومانہ شہادت دی داستان سن کے اکھاں دا بہ جانا آنسواں دا نکل آنا یہ نبی پاک علیہ السلام دی سنت مبارکہ ہے اللہ اکبر نبی پاک گل سن کے روندے پہنے میرے نبی دا طریقہ ہے اللہ اکبر کیونکہ فطرتی کمزوری انسان دی کوئی غم دی خبر سندا ہے بندہ تے بندے دیاں اکھاں نم ہو جاندیاں نے بندہ پریشان ہو جاندا ہے آقا اسلام نے منع پتہ ہے کس چیز تو کیتا ہے اسلام نے منع پٹن تو کیتا ہے اسلام نے منع سینہ گوبی کرن تو کیتا ہے اسلام نے جہالت دے بول بولن تو منع کیتا ہے اسلام نے اپنے چہرے تے اپنے جناب سر دے واہل پھٹن تو منع کیتا ہے اللہ اکبر نبی پاک نے فرمایا لوگو جڑے بندے نے غم دی حالت دے اندر اللہ اکبر اپنا سینہ کٹیا اپنے وال کٹے اپنے جناب چہرے نو نوچیا فرمایا جہالت دے بول بولے ایسا بندہ ساڈے وچوں ہی نہیں ہے ساڈا اون دے نال تعلق ہی نہیں ہے اسی نبی پاک دی سنت تے عمل کرنے آ جناب حسین دی مظلومانہ شہادت دا سن کے اکھاں وچوں آنسو ضرور آ جاندے نے مگر اسی پٹنا کٹنا جائز نہیں سمجھدے کیونکہ نبی پاک علیہ السلام نے منع فرمایا ہے حضرات محترم توجہ کریا جے ایک دوسری حدیث مبارکہ جڑی شہادت تے دلیل بن گئی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن دوپہر دا ویلا ہے تے میں سو گیا آرام کردا پیا وا تے میں خواب ویکھیا خواب دے اندر میں کی ویکھنا وا اللہ اکبر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑے غم زدہ نظر پہ آندے نے نبی پاک دے قدمہ مبارکاں تے پیراں دے اوتے گرد لگی ہوئی ہے آپ دے کپڑیاں تے بھی مٹی لگی ہوئی ہے میرے پیغمبر دے ہاتھ اندر ایک چھوٹی جی بوتل ایک شیشی ہے جدی اندر خون نظر پہ آندا ہے تے میں آکھیا فدا کعبی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیو میرے ماں پہ قربان ہومن اللہ دے نبی جی ایڈے غم اندر کیوں جے ایڈی تکلیف اندر کیوں جے کی مسئلہ بڑے ہیں تے نبی پاک علیہ السلام فرماندے نے عبداللہ آج نہر فرات دے کنارے میرے
نواسے حسین دیوں دے ساتھیاں نو شہید کر دیتا گیا ہے بڑی بے دردی نال شہید کر دیتا گیا ہے تے میں کربلا دے شہداء دا خون شیشے وچ جمع کردا پیا وا اللہ اکبر حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں تاریخ نوٹ کر لئی میں گل نوٹ کر لئی بعد وچ پتہ لگیا اسی دن اسی وقت حضرت حسین نو شہید کیتا گیا سی اللہ اکبر اس روایت کے اندر بھی وعدے معلوم پیوندا ہے کہ نبی پاک حضرت عبداللہ بن عباس کہندے نے میرے نواسے نو شہید کر دیتا گیا ہے حضرت حسین دی شہادت برحق شہادت ہے تیسری حدیث مبارکہ تے غور کریا جے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی بیان کردے نے این کر کے حرم دے قریب بیٹھے نے ایک کوفی نوجوان آیا کہنے لگا جناب عبداللہ احرام دی حالت اندر حرم دے علاقے اندر مچھر مارنا یا مکھی مارنا کیسا ہے کنے کے گناہ ہے حضرت عبداللہ بن عمر تعجب نال ویکھیا فرمایا ایڈا کوئی نیک بندہ تے تقوی والا بندہ ہے کہ مکھی تے جناب مچھر دے مارن دے گناہ تو ہی ڈردا پیا ہے فرمایا جوان ہے کس علاقے دا انہیں آکھیا جی میں کوفے دے علاقے تو آیا ہاں تے حضرت عبداللہ بن عمر دی آنکھاں بہن لگ پیاں تے فرمایا ظالما ایتھے آ کے شریف بن گیا تے متقی تے پرہیزگار بن گیا ہے ایتھے آ کر کے حضرت حسین دی شہادت تو بعد دی گل ہے حضرت عبداللہ بن عمر فرماتے نے ایتھے آ کے کوفیو مچھر تے مکھی دیاں گلاں پوچھ دے جے تے کربلا دے میدان اندر تسی نبی پاک دے نواسے نو شہید کر دیتا ہو تو نہ خبر لگی کہ کیڑا بڑا گناہ ہے یہ کتنا بڑا ظلم ہے اللہ اکبر اس حدیث تو دو گلاں سمجھ آئیاں نمبر ایک یہ سمجھ آئی کہ صحابہ اے سمجھ دے سن کہ حضرت حسین نو شہید کیتا گیا ہے آپ دی شہادت برا کے تے اگلی گل کی سمجھ آئی حضرت حسین نو شہید کرنے والے کوفی سن صحابہ دائی موقف ہے حضرت عبداللہ بن عمر کے دعوے کوفیو کوفی لا یوفی کوفی بے وفا لوگ نے ایتھے مچھر مارن دے مسئلے پوچھ دیو اوتھے نبی پاک دے نواسے نو شہید کر دیتا جے صحابہ سمجھ دے سن کہ نبی پاک دے نواسے تے دے ساتھیاں نو کوفیاں نے شہید کیتا ہے حضرت حسین دے قاتلین کوفی نے کوفی اللہ اکبر غور کریا جے توجہ کریا جے پتہ لگا میرے مسلمان بھائیو حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت برحق کے حضرت حسین دی شہادت تے اعتراض نہیں کیتا جا سکتا اور اپنی گل تے غور کریا جے ایتھے لوگ حضرت حسین دے نام دے قصیدے تے بڑے پڑھ دے نے حضرت حسین دے نام دے نعرے تے بڑے مار دے نے مگر حضرت حسین رضی اللہ تعالیٰ دے کردار تے غور نہیں کر دے حضرت حسین رضی اللہ تعالیٰ دے عقائد و نظریات تے غور نہیں کر دے ہن میں کچھ پہلو کربلا دے میدان تے تواڈے سامنے رکھنے نے اے میری گلاں نہیں اللہ اکبر جڑے لوگ محبت دا اظہار کردے نے تے پھر جناب حضرت حسین دے قصیدے بھی پڑھدے نے مگر حضرت حسین نے انہاں دی بے وفائی تے غور کریا جے انہاں لوگاں اپنی کتاباں دے اندر گلاں درج کیتیاں ہوئیاں نے میدان کربلا دیاں یہ اپنی گلاں نہیں کرن لگا یہ گلاں میں انہاں لوگاں دیاں کرن لگا وا اللہ اکبر جڑے اہل بیت دی محبت دا دم بھر کے صحابہ تے امداد نہ دیندے نے تے اپنے وکھرے جناب پدم بڑھائی بیٹھے نے انہوں نے لکھیا اپنی کتاباں اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت محترم جنہوں یزید وقت دا حکمران بن گیا ہے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے مدینے تو مکہ دا ارادہ بنا لیا ہے مدینہ تو مکہ تشریف لے کر کے آئے مدینے دے اندر بھی لوگاں نے آپ کو منع کیتا ہے کہ تسی نہ مدینہ چھڑ کے نہ جاؤ مکہ اندر بھی بڑے لوگاں نے آپ کو منع کیتا ہے ایک گل میں وضاحت کرنا چاہنا وا حضرت حسین رضی اللہ تعالیٰ کوفے دے اندر اللہ اکبر حکمرانی واسطے نہیں سی گئے حضرت حسین کوفہ دے وال سرداری واسطے نہیں سی گئے یزید دی بیعت توڑان واسطے نہیں سی گئے حضرت حسین رضی اللہ تعالیٰ کوفے وال پتہ کیوں گئے نے کہ کوفیاں نے میرے حسین نو خط لکھے سن اور خطاں دے اندر بڑے مظلوم بن کے وقایا سی کہن لگے حضرت حسین ساڈے تے بڑا ظلم کیتا جاندا ہے ساڈے بڑے حق مارے جاندے نے اسی مظلوم لوگاں یہ نبی پاک دا
نواسا ہی ساڈے تے آ کے اس ظلم نو نہیں روکے گا تے پھر کون روکے گا؟ اگر نبی پاک دا نواسا ساڈے نال کھڑا نہیں ہوئے گا تے پھر کون کھڑا ہوئے گا؟ تے نبی پاک علیہ السلام دے نواسے نے ارادہ بنا لیا میں جاواں گا کوفیاں دے مسائل سناں گا، میں جاواں گا انہاں دی حمایت دے اندر کھڑا ہوواں گا، باقی اگر انہاں تے ظلم ہوندا پیا تے میں یزید نال گل کراں گا انہاں تے ظلم روکیا جائے۔ اللہ اکبر۔ مکہ دے اندر بڑے بڑے صحابہ نے آپ کو منع فرمایا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کہنے لگے اے جناب حسین اگر مینوں یقین ہوئے کہ میں تڑی سواری دی اگے لیٹ جاواں تے تسی رک جاؤ گے، فرمایا میں یہ بھی کرن نوں تیار ہاں، مگر مینوں لگدا ہے تسی جڑا ارادہ بنا لیا تسی اپنا ارادہ ترک نہیں کرنا۔ حضرت عبداللہ بن عمر نے بھی روکیا، حضرت عبداللہ بن عباس نے بھی روکیا، حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ نے بھی روکیا۔ ایک گل ذہن وچ رکھ لو، حضرت حسین کوفے دے اندر اللہ اکبر سرداری تے چودھر واسطے نہیں گئے، اگر آپ حکمران بڑھن دی خواہش رکھ دے ہوندے تے حج دا موقع مکے دے اندر مسلمان زیادہ مکے اندر موجود سن، آپ اتھے ہی اعلان کر دے تے لوکاں کول بیعت لے لیندے۔ آپ کوفیاں دے مسائل سنن واسطے گئے نے تے کوفی لا یوفی اسلام کو نقصان ہی انہاں لوگاں نے پہنچایا ہے۔ کوفے والیاں نے ہے ہی سکیم بنائی سی، کوفے والیاں نے ہے ہی ایک جال بچھایا سی کہ حضرت حسین نو بلانے ہاں حضرت حسین تے ظلم کرنے ہاں۔ حضرت حسین رضی اللہ عنہ نے ارادہ بنا لیا، آپ جدوں چلے گئے کوفے دے ور روانہ ہو گئے نے۔ تسی جانتے ہو نا مسلم بن عقیل نو پہلے گلا دیتا جی، مسلم بن عقیل کوفے پہنچ گئے نے تے کوفیاں نے انہاں دے ہاتھ بیعت کیتی ہے۔ جدوں عبید اللہ ابن زیاد آ گیا انہیں کوفیاں نو تھوڑا جا تمکایا تے کوفی سارے ہی بدل گئے۔ انہاں نے حضرت مسلم بن عقیل نو پیش کر دیتا، اس ظالم نے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ کربلا دے میدان اندر حضرت حسین رضی اللہ تعالی کردار تینوں دسنا چاہنا وا۔ حضرات محترم انہاں لوکاں دی کتاباں وچ لکھیا ہے کہ حضرت حسین جدوں پہنچے نا تے انہاں نوں فوج نے گھیرا پا لیا، رستے سے اندر روکیا۔ انہاں کہا جناب حسین کدھر آئے جے؟ کہ حضرت حسین رضی اللہ تعالی فرمان لگے، فرمایا اللہ دیو بندیو میں آپ تے نہیں آیا، مینوں بلایا گیا ہے، میں آپ نہیں آیا، مینوں ایتھے جناب پیغام گلائے گئے نے، میں تواڈے نہ کوفیاں دی حمایت واسطے آیا ہاں، اور مہر کی تواڈے کول شواہد نے، کی دلیل ہے کہ تانوں انہاں لوکاں نے بلایا؟ حضرت حسین نے پورے پرے ہوئے خط انہاں لوکاں دے سامنے رکھ دیتے نے، فرمایا دیکھو نا فلاں بن فلاں نے بھی خط لکھیا ہے، فیصلہ پا دیا ظلم دی انتہا تے وے، جنہاں لوکاں نے درد برے خط لکھ لکھ کے بلایا سی آج تلواراں لے کے حضرت حسین دے سامنے کھڑے ہوئے نے، حضرت حسین کو جناب گرفتار کرنے واسطے کھڑے ہوئے نے۔ جدوں میرے حسین رضی اللہ تعالی نے دیکھی ہے نندی صورتحال کہ حضرت حسین فرماتے نے یار ظلم کیتا جے، میں نہیں سی آنا چاہتا، مینوں تسی مجبور کر کے بلایا، میں نبی پاک دے صحابہ منع کرتے رہے، میں پھر بھی آ گیا، میں بچے لے کے آیا، میں عورتاں لے کے آیا، اللہ اکبر میں تے تواڈے مسائل تو درست کرنے واسطے آیا تے تسی میرے واسطے تلواراں لے کے آ گئے جے۔ کوفیاں نوں پتہ لگ گیا، انہاں کہا جی انہاں کول سارے شواہد نے، اگر گل پھیلی تے پھر ساڈا نقصان ہو جائے گا۔ حضرت حسین رضی اللہ تعالی فرمان لگے کوفیو پھر گل سنو نا، اگر تسی میرے جرا بلان دے حق وچ نہیں، میرے ایتھے آن دے حق وچ نہیں، تسی بے وفائیاں کر دتیاں نے، پھر میریاں تین گلاں نے تواڈے سامنے۔ نمبر 1 مینوں واپس جا لین دیو، میں جتھوں آیا وا، اے کفر اسلام دی جنگ نہیں، اے ذہن وچ رکھ لو، کفر اسلام دی جنگ ہوندی۔ حضرت حسین نے واپسی دی گل کدی بھی نہیں سی کرنی، یہ کفر اسلام دی جنگ ہوندی۔ حضرت حسین فرماتے نے دوجی گل لے وے، میں تواڈے نال نہیں لڑنا چاہتا، مینوں کسی اسلامی سراب تے گلاؤ، میں کافراں نال لڑدا شہید ہونا چاہنا۔ اگر حضرت حسین انہاں نوں کافر سمجھدے ہوندے، انہاں نوں دین دے دشمن تے باغی سمجھدے ہوندے، پھر حضرت حسین نے ایک گل قادری کرنی سی، لہذا انہاں بلایا تے دھوکا دیتا۔ آپ فرماندے میں تواڈے نال نہیں لڑنا، میں کسی اسلامی سرحد تے جانا چاہنا وا۔ حضرت حسین رضی اللہ عنہ نے تیسری گل کی، فرمان لگے ہیں کہ بھی نہیں تے پھر جا لین دیو مینوں شام دے اندر، مینوں جناب یزید کول جا لین دیو، میں آپ ہی اندے نال بیٹھ کے گلاں طے کر لینا وا۔ کوفیاں جدوں ایک گل سنی نا ہکے بکے رہ گئے، انہاں کہا لو جی گل تے خراب ہو گئی ساری، اے پورے پرے ہوئے خطاں دے اگر یزید کول
پہنچ گئے انہاں دی آپس وچ رشتہ داریاں نے مل جان گے مسائل حل ہو جان گے تے ساڈیاں ساریاں دی گردناں اتار دتیاں جان گیاں اللہ اکبر فیصلہ بادیو اے ظالم ظلم تے اتر آئے پیغام گلایا ابن زیاد دے وال انہاں نے جدوں گل دسی گئی ابن زیاد کہندا ہے کہ انہاں وچوں کوئی ایک گل مان لینی چاہیے شمر بن جوشن دے کھاتے لامتاں لکھیاں ہون او بولیا کہن لگا ابن زیاد کی کردا پیا ہے تینوں شان چاہیے نا تینوں مقام چاہیے نا تینوں چاہیے نا کہ یزید تیرا احترام کرے تے پھر شکار ہاتھ آیا ہے جانا نہیں چاہیے پہلی گل تے وے انہاں کول اپنے آپ تے بیعت لے یزید دے نام دی نہیں تے پھر جا حضرت حسین نو ایتھے ہی شہید کر دے تیرا بڑا ڈنکا بج جائے گا علاقے اندر لامتاں کھاتے لکھیاں ہوئیاں سن یہی حکم دے کے فوج کو روانہ کر دیتا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر شام دا ارادہ بڑھا لیا مگر رستے دے اندر گھیرا پا لیا گیا ہے انج کربلا دے میدان دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ دے ساتھیاں نو جناب گھیرا پا کے روک لیا گیا ہے ہن گل سنیا جے غور دے نال حضرت حسین دا کردار دسن لگا وا جاؤ تاریخ طبری اور دیگر جناب انہاں دیاں کتاباں دے اندر پڑھ کے ویکھ لو اللہ اکبر ہور بھی جناب انہاں دیاں جڑیاں معتبر کتاباں نے انہاں دے اندر بھی یہ بات لکھی ہوئی ہے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے جنہوں ویکھ لیا کہ لوگ بعد نہیں آن گے پریشان کردے پہنے تے حضرت حسین آسمان وال سر اٹھایا ہے چہرہ آسمان وال کیتا ہے حضرت حسین فرماندے نے اللہ جدوں بھی میرے تے کوئی مشکل آئی ہے جدوں بھی میں کسی ٹینشن پریشانی اندر آیا ہاں اللہ میں تیرے علاوہ کسی نو نہیں پکاریا اللہ آج بھی تینوں ہی کہنا وا تو ہی میری مدد کرنیاں نے اوے میرے حسین دے نام دے قصیدے پڑھن والیا اے گلاں لکھیاں نہیں دیتے عمل قادر نہیں کردا اللہ دی قسم ہے ایک سطر تے مینوں کوئی انج دی وکھانا ایک کتاب تے انج دی وکھا جتھے میرے حسین نے کیا ہوئے یا بابا علی مدد کرو نا یا سونے نبی نانا جی مدد کرو نا نہیں نہیں میرے حسین فرماتے نے اللہ جدوں بھی مشکل پکارے تینوں پکارے تے تو ہی مدد کیتی اللہ جی تیرے کو سوال کرنا وا اللہ اکبر حسین رضی اللہ کو تم دا کردار میرے حسین دا کربلا دے اندر کردار کیے عقیدہ اپنا سنے حسین دا عمل اپنا سنے حسین دا منہج اپنا سنے حسین رضی اللہ تعالیٰ عنہ کون حسین حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے او جیڑے بوئے تو مگدارے او بوغ مالے خدا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے سواری جس دی رسول بند او جیڑے آقا دے پھول بند سواری جس دی رسول بند او جیڑے آقا دے پھول بند او پھول آلہ دے پھول دی میں فضا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے سیدنا حضرت حسین رضی اللہ کو تمدہ کربلا دے اندر کردار کیسی حضرات محترم دوسرا مرحلہ آیا جدو حضرت حسین نے یقین ہو گیا انہا ظالمہ منو شہید کرنے واسطے بلایا ہے اور انہا منو شہید کر دینا ہے حضرت حسین خیمے دے اندر گئے اپنی بہنہ زینب نو بلایا اہلیہ نو بلایا لوگوں نو کٹھیاں کر لے آئے حضرت حسین نے پتہ اپنے خاندان نو کس باپ دی نصیحت کی دیئے فرمایا بہنہ زینب انج لگ دینا ظالمہ منو شہید کر دینا ہے ہو سکتا ہے کل دا سورج طلوع ہوئے اس میدان دے اندر حسین دا کٹیا سر تن ملے ہو سکتا ہے بہنہ میرا تاڑا لیتا ہوئے تے میرا سارا لیتا ہوئے ہو سکتا ہے ظالم میری لاش دا مسلح کر دے من ہو سکتا ہے میری لاش تے کوڑے دوڑا دے من میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جا من مگر میری بہنہ یاد رکھنا ہے
نہ تے صبر دا دامن چھوڑنا ہے نہ پردے تے حیا دا دامن چھوڑنا ہے اللہ اکبر میرے حسین دی نصیحت وصیت اپنے گھر والیاں نو کدی تم یہ وصیت کریا کر اپنے گھر والیاں نو ہمیشہ آیا کردیاں نے دکھ آیا کردے نے ٹینشن آیا کردیاں نے ٹینشن اندر مصیبت اندر آ کے صبر دا دامن نہیں چھوڑنا ٹینشن اندر آ کے حیا تے پردے دا دامن نہیں چھوڑنا وہ واقعہ کربلا دی داستان تے لوگاں نو رٹا چھڈی جے بیان کر کر کے جھوٹے قصے بیان کر کر کے لوگاں نو ایموشنل کر دیندی ہو مگر یاد تے کرنا اوے کربلا دے میدان دا پیغام کیے کربلا دا جڑا میرے نبی دا نواسا ہے اونے صبر دا دامن نہیں چھڈیا جڑی نبی پاک دی نواسی ہے اونے پردے تے حیا دا دامن نہیں چھڈیا کربلا دے میدان دا پیغام ہے اللہ اکبر حضرت حسین گھر والے اس باپ دی نصیحت کرتے پہنے کیونکہ یقیناً حضرت حسین اس حدیث نو جانتے ہون گے کہ نبی پاک نے فرمایا غم دی حالت دے اندر اپنا سینہ کٹنا اپنا چہرہ نوچنا وال پٹنا یا حالت دے بول بولنا نبی پاک نے فرمایا ایسا بندہ ساڈے وچوں ہی نہیں ہے کہ میرا حسین گھر والے ہن درس دیندا پیا ہے ایتھے تواڈے سامنے لاشیں کر جاون مگر پھر بھی تسی جناب نہ پردہ چھڑنا ہے نہ صبر چھڑنا ہے حضرت حسین رضی اللہ عنہ دا کردار توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام دے نواسے دا کردار میں انہاں دیاں کتاباں دیاں لکھیاں گلاں کر رہا ہاں جو انہاں خود تحریر کیتیاں نے تیسرا مرحلہ آیا حضرت حسین رضی اللہ عنہ دے ساتھی کئی شہید کر دیتے گئے نے فیصلہ بادیا یار بندہ ایک پاسے نظر دوڑاتا ہے تے بھانجے شہید ہوئے پہنے دوسرے پاسے بھتیجے شہید ہوئے پہنے جوان بھرا بھی شہید ہوئے پہنے حضرت حسین دا جوان بیٹا بھی شہید ہویا پیا ہے قاسم ورگا بھتیجا شہید ہویا پیا ہے اللہ اکبر کئی لاشیں میرے حسین دے آس پاس پے ہوئے نے کڈا صبر ہوئے گا میرے حسین دا کڈا جگرا ہوئے گا میرے حسین دا اللہ اکبر آباد آئیے جناب حسین اے چھوٹا جا بچہ 6 ماہ دا جڑا ساڈے نال بڑی پیاس لگی ہے تے جاننا نہ فیصلہ پا دیا باپ اپنی جان تے سارا کچھ برداشت کر لیتا ہے پر باپ کو لاب دے دکھ نہیں ویکھے جاندے باپ کو لاب دے صدمے نہیں ویکھے جاندے اے ویکھیا جنہ پچھلے دنوں دے اندر اللہ اکبر اے دریا دے اندر جڑے ساڈے مسلمان بھائی رڑ گئے نے پانی دی نظر ہو گئے نے میں ویکھنا جدوں بھی اسی او ویڈیو ویکھنے ہاں تے حیران ہو جانے ہاں تے دل کمبن لگ جاندا ہے یار کیویں ایک ایک فرد تے چھٹتے پے جانے اکھاں دے وچوں ایک ایک اکھاں دے سامنے پانی دے اندر غرق ہوندا پیا سی تے بھرا نو بچا نہیں سکیا بہن بھرا نو بچا نہیں سکی اللہ اکبر بیوی خاوند نو نہیں بچا سکی تے خاوند بیوی نو نہیں بچا سکیا ایک جوان جیدا بھی ویکھیا اونے اپنے بیٹے نو اپنے جناب کندھیاں تے چک لیا تے کہندا چلو میں ڈوب بھی جاواں تے شاید میرا پتر ہی بچ جائے میرا بچہ ہی بچ جائے اللہ اکبر ہوندا ہی انج دا نظام ہے واہ حسین تیری استقامت تو میں صدقے جاواں حضرت حسین رضی اللہ عنہ نے اپنا بچہ چکیا کوفیو میرے تے ظلم کردے ہو زیادتی کردے پے ہو چلو یار بچے دا تے کوئی قصور نہیں میرے پتر واسطے کوئی پانی دے چھڈو میرے بیٹے واسطے پانی دے چھڈو تے ایڈے ظالم تے لعنتی لوگ سن فیصلہ پا دیا یار بچیاں نال تے دشمن بھی شفقتاں کریا کردے نے چھوٹے بچیاں نال تے جناب نسل در نسل دیاں دشمنیاں والے بھی رحم کر جایا کردے نے انہاں ظالماں پانی نہیں دتا بدلے دے اندر تیر ماریا حضرت حسین رضی اللہ عنہ دے ننے جے شہزادے دے حلق کے چا کے لگ گیا ہے تے حضرت حسین ایڈا صبر والا جوان ہے اللہ اکبر حیران ہو جانے داستان سن اللہ نہ کری یار کسے گھر وچ 5 میتاں کٹھیاں آ جان تے قیامت دا منظر بن جاندا ہے کڈا جناب مشکل جا مرحلہ بن جاندا ہے پورا محلہ ہی سوگوار ہو جاندا ہے پورا شہر ہی سوگوار ہو جاندا ہے پورا ملک ہی سوگوار ہو جاندا ہے اے 18 بندے دریا وچ رڑے نے ہر بندہ ویڈیو ویکھ کے رون لگ پیندا ہے یار کی بن گیا تے میرے حسین تے اونوں محمد بھانجے بھی شہید ہوئے پے نے قاسم ورگا بھتیجا بھی شہید ہویا پیا ہے غازی عباس ورگا بھرا
بھی شہید ہویا پیا ہے، حضرت حسین دا بڑا بیٹا بھی شہید ہویا پیا ہے، تے چھوٹے بچے دے حلق وچ تیر لگیا تے خون نکلدا پیا ہے۔ میرے حسین نے خون کڈیا، جب تیر کڈیا باہر خون دا فوارا نکلیا، آسمان ول سٹ کے کہندے نے اللہ گواہ ہو جا، مولا گواہ ہو جا، حسین اپنا 6 مہینے دا پتر بھی قربان کر کے تیری رضا تے راضی ہے۔ اللہ میرے اس بیٹے دا اے فیصلہ بادیا اسی قربانیاں کیتیاں نے، عید تو 5 دن پہلے کوئی جانور لے کے آئیے، انہوں پالیے پوسیے چارہ پائیے نوائیے تو نائیے، کہ جدو عید والے دن انہوں نے ڈاک کے ذبح کرن لگنے اب تک لے جنو روگ پہن لگ جاتا ہے۔ اس جوان دے حوصلے تے صبر تے غور کرنا، وہ جدے ہتھیں چودہ 6 مہینے دلال ذبح کر دیتا گیا ہے، جدے ہتھوں تے اندر 6 مہینے دا پتر ذبح کر دیتا گیا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بیٹے رو چکی ہے آسمان منمو کر کے کہیں دنیا اللہ میں تیری رضا تے راضیاں، اللہ میرے اس بیٹے دا خون صالح علیہ السلام دی اونٹھنی نڑوں تے تھوڑا قیمتی نہیں ہوئے گا، اللہ ان دے برابر تے ضرور ہوئے گا۔ اللہ اس دکھ دے ویلے تے تو ہی مینوں استقامت دینی ہے، اللہ تو ہی مینوں حوصلہ دینا ہے، اللہ تو ہی مینوں صبر دینا ہے۔ حضرت حسین رضی اللہ عنہ دا کردار میدان کربلا دے اندر، اللہ اکبر ویر جی، حضرت حسین دا کردار لکھیا تے اپنا دا قادے لئی نہیں، اوے لوکاں نوں روان تے لایا ہی، لوکاں نوں باہ بہلا کرن تے لایا ہی، لوکاں نوں ماتم تے لایا ہی، تے حضرت حسین دا صبر کیوں نہیں دستا لوگاں نوں؟ میرے حسین نے کتنا صبر کیتا اللہ دی رضا واسطے، کتنی استقامت اختیار کیتی اللہ دی رضا واسطے۔ حضرات محترم حضرت حسین رضی اللہ تعالی آسے پاسے 71 لاشیں پہ ہوئے نے، تے پھر بھی میدان دے اندر کھڑا نبی پاک علیہ السلام دا نواسا، اللہ اکبر، لباس ہے پھٹا ہوا گرد میں اٹا ہوا، لباس ہے پھٹا ہوا گرد میں اٹا ہوا، تمام جسم نازنی چھلا ہوا کٹا ہوا، یہ کون زی وقار ہے، یہ کون زی وقار ہے، بلا کشا سوار ہے، یہ کون سی وقار ہے، بلا کشا سوار ہے، جو ہے غدار قاتلوں کے سامنے ڈٹا ہوا، یہ بالیقین حسین ہے، نبی کا نور عین ہے، یہ بالیقین حسین ہے، نبی کا نور عین ہے، حسین ہے، حسین ہے، نبی کا نور عین ہے، کیا عظیم دلاوری میں فرد ہے، کیا عظیم مرد ہے، دلاوری میں فرد ہے، کیا عظیم مرد ہے، کیا عظیم مرد ہے، کہ جس کے دبدبے سے رنگ دشمنوں کا زرد ہے، کہ جس کے دبدبے سے رنگ دشمنوں کا زرد ہے، حبیب مصطفیٰ ہے یہ، مجاہد خدا ہے یہ، حبیب مصطفیٰ ہے یہ، مجاہد خدا ہے یہ، کہ جس کے سامنے یہ ساری فوج گرد گرد ہے، یہ بالیقین حسین ہے، نبی کا نور عین ہے، حسین ہے، حسین ہے، نبی کا نور عین ہے۔ سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ عنہ کربلا دے میدان دے اندر کردار کیسی، ایک کردار بھی لوگاں نوں دسیا کر، عقائد و نظریات بھی لوگاں نوں دسیا کر، جاؤ تاریخ دیاں کتاباں چک کے ویکھو جنہاں چ واقعہ کربلا لکھیا گیا ہے، حضرات محترم اے بھی گل لکھی لبے گی، حضرت حسین دے ذاتی زارے شہید کر دیتے گئے نے، غم دی کیفیت حضرت حسین زخمان چور ہوئے پہنے تے انج کر کے زمین تے ڈگن لگا نبی پاک دا نواسا تے جاننا ہے حضرت حسین دی زبان تے آخری جملے کڑے آئے نے، فیصلہ بادیا لوکاں نوں تسی قصیدے تے بڑے سنائے، لوکاں نوں تسی جناب ایکٹنگ تے بڑی کر کے وکھائی، حضرت حسین دا عقیدہ کیوں نہیں دسیا،
دسیا حضرت حسین دی زبان دی آخری بول کیوں نہیں دسے حضرت حسین زمین تے جاندے پہنے روح برباد ہون لگی ہے تے آخری کلمہ میرے حسین دی زبان تے پتہ کیا ہے صبرن علی قضائک یا ربی لا الہ سوائک اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماتے نے اللہ سونیا میں دنیا چھڑن لگا ماں اللہ جانے افرید سپرد اپنی جانوں کرن لگا ماں اللہ تو جاننا ہے 71 لاشیں میرے سامنے پہنے پتیجے بھی نے پانچے بھی نے پتر بھی نے پرا بھی نے قریبی رشتہ دار بھی نے تے زخمانر چور ہویا پیاں پیون دنیا تو چھڑن لگا ماں اللہ تو گواہ ہو جا صبرن علی قضائک یا ربی اے میرے رب میں تیری رضا تے راضی جانتا پیاما لا الہ سوائک اللہ اس حالت جانتا پیاما کہ تیرے علاوہ میں کس نے اپنا معبود نہیں بنایا حضرت حسین دا عقیدہ بھی لوگوں نے دسیا کر حضرت حسین کتنے صابر سن اور کتنے توحید پرست سن حضرت حسین اللہ اکبر جام شہادت نوش کر کے انہاں ظالمہ جناب حسین رضی اللہ تعالیٰ سر مبارک اتار لیا ہے اور میں تنوں دساں کتنا لوگوں نے حضرت حسین تے ظلم کیتا ہے انہاں لوگوں دا انجام کی ہویا کتنا حضرت حسین نے زیادتی کی ہے انہاں لوگوں دا انجام کی ہویا نبی پاک علیہ السلام فرماتے ہیں لوگوں والذی نفسی بیدی میں ہوں اللہ دی قسمیں جدے قبضے وچ میری جان ہے جن نے میرے اہل بیت نال ظلم کیتا انہیں اپنا ٹکانہ جہنم وچ بنا لیا جن نے اہل بیت نال عداوت رکھی انہیں ٹکانہ اپنا جہنم وچ بنا لیا اللہ اکبر بخاری شریف وچ لکھیا ہے حضرت حسین دا سر جناب ایک تھال وچ رکھیا گیا تے لے کے آ گئے نے لیا کر جناب کوفہ دے گورنر ہاؤس دے اندر ایتھے بیت اللہ ابن زیاد بھی موجود ہے ان ہاتھ دے اندر ایک چھڑی پکڑی ہوئی ہے این کر کے حضرت حسین دے ہونٹاں تے چھڑی ماردا ہے تے کہندا ہے حسین سونا کڈا ہے ہونٹاں تے ضربہ پہ ماردا ہے دیگر گلاں می روایات دے اندر نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی کھڑے ہوئے اوئے ظالما اپنی چھڑی پیچھے کر تینوں پتہ نہیں ہے کون ہے اے نبی پاک دا نواسا ہے جن لباں تے چھڑی پہ مارنا ہے ان لباں نو میرے آمنہ دلال چوسیا کر دے سن پیار کریا کردے سن حضرت محترم یزید جناب ابن زیاد نے حضرت حسین رضی اللہ تعالیٰ دی توہین کیتی ہے کہ پھر انجام پتہ کہ جامع ترمذی پڑھ کے ویکھ لو جدوں بیت اللہ ابن زیاد نوں مار دتا گیا اے جو کوفہ دے بازار وچ لیا کے میتاں رکھ دتیاں گئیاں دے ساتھیاں دے دیاں اللہ اکبر راوی کہندا ہے اسی بازار وچ کھڑے ہاں تے بھیڑ لگی ہوئی ہے اچانک لوگ کہندے او پیچھے ہٹ جو آ گیا کون آیا اللہ اکبر ایک سانپ آیا آگے عبید اللہ ابن زیاد دی آستین وچ داخل ہو گیا اور ان دے ہونٹاں تے دے چہرے تے ڈنگ مارن لگ گیا اللہ اکبر پھر غائب ہو گیا پھر آ گیا پھر غائب ہو گیا پھر آ گیا مولانا تفضیل احمد زیغم صاحب فدا اللہ فیصل آباد والے انہیں کتاب لکھی ہمیں حسین سے محبت کیوں ہے وہ دے بڑی کمال کر لکھ دے نے فرماتے نے میرا دل کہندا ہے سانپ نالے ڈنگ ماردا ہوئے گا تے نالے کہندا ہے گا ظالمہ تو سی میرے حسین دی ہوٹاں تے چھڑیاں ماردا میں لعنت پانا تواڈیاں شکلاں تے حسین دے قاتلو حسین دے دشمنو اللہ اکبر عبرت دا نشان بن گئے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دسیا گیا ہاں جی حضرت حسین تے دے ساتھیاں نوں شہید کر دتا گیا ہے تے سیدہ ام سلمہ فرماتی نے اللہ میرے حسین دے قاتلاں دیاں قبراں نوں جہنم دی اگ نال بھر دے تے لعنت تے پھٹکار نازل فرما حضرت حسین دے قاتلین دا انجام بڑا پیڑا ہویا میں آج بھی پڑھتا پیاسی امام ابن کثیر رحمت اللہ کے تعالیٰ علیہ تفسیر ابن کثیر البدایہ و نہایت لکھ دینے فرماتے نے لوگوں جننے لوگ حضرت حسین نے ظلم کرنے اندر شامل سن کسے دی موت چنگی نہیں ہوئی سارے عبرت دا نشان بڑے نے کسے کوئی نبی نہ ہو گیا کسے دے ہاتھ ضائع ہو گئے کہ یہ نو جناب ایسی نمودی بیماریاں لگیاں تے لوگاں نو دس نہ سکے حضرات محترم اہل بیت دی دشمنی بڑی پاری جے اہل بیت نے دعوتاں نہیں رکھڑیاں ہن سن اہل حدیث دا موقف کیے ساڈا بیانیاں کیے اللہ اکبر جڑے لوگ حضرت حسین رضی اللہ تعالی شہید کرنے والے نے جنہاں نے آپ نو شہید کیتا
جنہاں نے آپ تے ظلم کیتا، جنہاں نے شہید کرن دا حکم دیتا، جڑے آپ دی شہادت تے خوش ہوئے نے، اس سارے لعنتی نے، انہاں تے اللہ دی بھی لعنت ہے، انہاں تے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے، والناس اجمعین، یہ ساری کائنات دے لوکاں دی لعنت ہے، یہ دنیا تے بھی لعنتی، آخرت اندر بھی لعنتی ہونگے، دنیا تے بھی ذلیل، آخرت اندر بھی ذلیل ہونگے۔ حسین کل بھی زندہ باد سی، حسین آج بھی زندہ باد ہے۔ حسین کل بھی عظمت والا سی، حسین آج بھی عظمت والا ہے۔ پھر میں انہاں لفظاں تے گل مکانا تواڈے سامنے، بولا کہ جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، بلا کہ جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا۔ دشمن رسول کو حسین سے اناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، وہ کل بھی زندہ باد تھا، وہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، نبی کا خاندان ہے۔ صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400، حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400، پیار آپ کا میری ایمانی جائیداد ہے، حسین زندہ باد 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 ہے۔ پوری تقریر کا خلاصہ کڑے سامنے رکھن لگا، حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینی ہوں، حسینیت سے دل میرا آباد ہے، حسینی ہوں، حسینیت سے دل میرا آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ اللہ فرماتے ہیں، رب العالمین فرماتے ہیں، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ تفسیر دیکھنی ہے تو پھر حضرت حسین رضی اللہ عنہ کی سیرت پڑھ لو۔
ان آیتاں دی تفسیر حضرت حسین رضی اللہ عنہ دا کردار ہے. اللہ تعالیٰ کو دعا ہے کہ صحیح معنی اندر اللہ صحابہ اور اہل بیت کی محبت ساڈے ایمان کا حصہ بنا دے اور صحابہ اور اہل بیت کی محبت ساڈے دلیں چلا رچا اور بسا دے. دنیا تو جائیے یہ محبت لے کے جائیے، آخرت چلا حسین کریمین دا ساتھ نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.